ذرا کرکٹ دے حوالے نال۔ بنگلہ دیش کرکٹ بورڈ اپنے موقف اتے ڈٹ گیا ہے تے آئی سی سی دے وفد نال مذاکرات دے دوران بنگلہ دیش نے قومی ٹیم نوں جیہڑا ہے اوہ T20 world cup کھیلن لئی بھارت بھیجن توں باقاعدہ طور تے انکار کر دتا ہے۔ ایہہ ہی نہیں بلکہ آئی سی سی وفد وچ شامل بھارتی اہلکار نوں وی بنگلہ دیش نے ویزا جاری نہیں کیتا۔ دوجے پاسے بھارت نے آئی سی سی انڈر 19 ورلڈ کپ ایونٹ نوں وی داغدار کر دتا، جتھے بھارتی کپتان نے میچ وچ ٹاس دے وقت جیہڑا ہے اوہ بنگلہ دیشی کپتان نال ہتھ نہیں ملایا تے میچ ختم ہون اتے وی بھارتی کھلاڑی جیہڑا ہے اوہ بغیر مصافحہ کیتے اوہ گراؤنڈ توں چلے گیا۔ تہانوں پتہ ہے بھارت جیہڑا ہے اوہ اکثر و بیشتر اس قسم دے جیہڑے بھارتی کھڈاری نیں جیہڑے، اوہ اکثر و بیشتر اس طرح دے حرکتاں کردے رہندے نیں۔ کھیڈ نوں ہی انہاں جیہڑا ہے اوہ عجیب و غریب معاملہ بنا دتا ہے۔ تفصیلات جیہڑیاں آئیاں نیں اوہدے مطابق جیہڑا ہے اوہ گزشتہ روز ڈھاکہ وچ جیہڑا ہے اوہ بنگلہ دیش کرکٹ بورڈ نال مذاکرات دے دوران ٹیم نوں T20 world cup لئی بھارت بھیجن اتے جیہڑا ہے اوہ قائل کرن وچ جیہڑا وفد آیا سی اوہ ناکام ہو گیا تے جیہڑا ہے بنگلہ دیشی کرکٹ بورڈ ہے اوہ اپنے موقف تے قائم رہیا۔ بنگلہ دیشی کرکٹ بورڈ نے ڈھاکہ وچ آئی سی سی وفد نال ہون والی میٹنگ دا باضابطہ اک اعلامیہ وی جاری کیتا ہے۔ جیہڑی بی سی بی ہے اوہدے مطابق آئی سی سی دا جیہڑا وفد ہے اوہدے نال تفصیلی ساڈی گفتگو ہوئی، جتھے بنگلہ دیش دے میچز نوں دوسرے وینیو اتے منتقل کرن دی وی باضابطہ درخواست نوں اسی دہرایا۔ اسی کہیا کہ اسی بھارت جا کے نہیں کھیڈاں گے۔ تے جیہڑی بی سی بی ہے انہاں دے مطابق میٹنگ وچ بنگلہ دیشی حکومت دے ہدایات تے سیکیورٹی خدشات جیہڑا ہے اوہ وی آئی سی سی نال شیئر کیتے گئے۔ تمام گفتگو تعمیری، خوشگوار تے پیشہ ورانہ ماحول وچ ہوئی تے فریقین نے متعلقہ امور اتے کھل کے تبادلہ خیال کیتا۔ لاجسٹک معاملات نوں مدنظر رکھدے ہوئے بنگلہ دیش نوں کسے ہور گروپ وچ شامل کرن دے امکان اتے وی جیہڑا ہے اوہ گل بات ہوئی۔ ایہہ سارا کجھ ہویا، لیکن ایہدے بعد جیہڑا ہے میٹنگ وچ بی سی بی دی نمائندگی جیہڑا ہے اوہ بورڈ دے صدر امین الاسلام، نائب صدر جیہڑا ہے، تے اوہدے علاوہ کرکٹ آپریشنز دی کمیٹی دے ڈائریکٹر، ایہہ سارے شامل سن تے انہاں نے جیہڑا ہے اعلامیہ جاری کیتا۔ دوجے پاسے جیہڑی بنگلہ دیش تے بھارتی میڈیا رپورٹس نیں، انہاں نے اس گل دی تصدیق کیتی ہے کہ جے بنگلہ دیش کرکٹ ٹیم دا T20 world cup وچ شرکت دا مسئلہ ہویا تاں پاکستان جیہڑا ہے اوہ بھارت تے سری لنکا وچ ہون والے آئی سی سی T20 world cup 2026 وچ اپنی شرکت دے معاملے اتے نظرثانی کر سکدا ہے۔ بھارت نہ جان دے معاملے اتے پاکستان نے بنگلہ دیش توں مکمل حمایت دی یقین دہانی کرا دتی ہے تے بھارت دیاں انتہا پسندانہ حرکتاں توں بعد بنگلہ دیشی ٹیم نوں اتھوں نہ بھیجن دے معاملے اتے بنگلہ دیشی تے پاکستانی حکومتاں وچ وی رابطہ ہویا ہے۔ میڈیا رپورٹس وچ دسیا جا رہیا ہے کہ بنگلہ دیش دی حکومت تے مبینہ طور تے جیہڑا ہے اوہ سیکیورٹی معاملات وچ تعاون لئی پاکستان نال رابطہ کیتا ہے۔ اندرونی ذرائع دا ایہہ کہنا ہے کہ جے بنگلہ دیش دے خدشات نوں مناسب طریقے نال نہ ورتیا گیا تاں ایہہ ٹورنامنٹ دیاں تیاریاں نوں متاثر کر سکدا ہے۔ پاکستان نے اس گل اتے زور دتا ہے کہ میزبانی دیاں ذمہ داریاں جیہڑا ہے اوہدے معاملے وچ کسے وی ملک نوں دباؤ یا دھمکیاں دے ذریعے مجبور نہیں کیتا جا سکدا۔ جنوری چ جیہڑا ہے پاکستانی کرکٹ بورڈ نے بنگلہ دیش کرکٹ بورڈ ولوں سیکیورٹی خدشات دی بنیاد اتے بھارت دا سفر نہ کرن دے فیصلے توں بعد T20 عالمی کپ وچ بنگلہ دیش دی میچز دی میزبانی کرن اتے وی آمادگی ظاہر کیتی سی کہ بنگلہ دیش دے جیہڑے میچز نیں اوہدی میزبانی پاکستان کر سکدا ہے۔ پی سی بی ذرائع نے تصدیق کیتی ہے کہ جے سری لنکا وچ وینیوز دستیاب نہ ہوئے تاں پاکستان نے بنگلہ دیش دے میچز دی میزبانی وچ اپنی دلچسپی دا باقاعدہ طور تے اظہار کیتا ہے۔ ذرائع دا ایہہ وی کہنا ہے کہ پاکستان دے سارے وینیوز ورلڈ کپ میچز دی میزبانی لئی مکمل طور تے تیار نیں، جدوں کہ حالیہ عرصے وچ پاکستان چیمپئنز ٹرافی 2025، آئی سی سی ویمنز کوالیفائر سمیت کئی اہم آئی سی سی ایونٹس دی کامیاب میزبانی کر چکا ہے۔